الحمدللہ الحمدللہ الذی ہدانا لہذا وما كنا لنهتدي لولا ان هدانا اللہ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ۔ صدق اللہ العظیم۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا، مختصر حمد و ثنا اور درود و سلام تو بعد امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے حضرات، آج دی اس پر رونق محفل دے اندر جو میں موضوع عنوان پیش کرنا چاہنا وہ ہے خوف خدا۔ جڑا بندہ اللہ پاک کو ڈر گیا دنیا دے اندر، ان دی دنیا بھی بہتر، ان دی آخرت بھی بہتر۔ اگر دنیا اندر کامیاب ہونا چاہتے ہو اللہ پاک کو ڈر جاؤ، اللہ پاک دنیا بھی بہتر کر دے گا اور آخرت بھی بہتر کر دے گا۔ اور اللہ پاک فرما رہے نے رب دا قرآن سنو تے اپنے قرآن نو سن کے اپنے سینیاں نو قرآن دے نال منور فرماؤ۔ حضرات اللہ پاک فرما رہے نے، اللہ پاک فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون۔ اے ایمان والے ہو، اے ایمان دا دعویٰ کرنے والوں، اے ایمان دا دعویٰ کرنے والوں، آمنوا اتقوا اللہ حق تقاتہ، میرے کولو ڈر جاؤ جویں ڈرن دا حق ہے، الا وانتم مسلمون، جدوں تسی فوت ہوو تانوں موت آئے تسی اسلام تے ہوو، دین ایمان تے ہوو۔ اللہ پاک دے قرآن دا دوسرا مقام اللہ پاک فرماندے نے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد۔ اللہ پاک فرماندے نے اے ایمان والے ہو، اے جڑا لفظ یا ایھا الذین اے قرآن دے اندر 88 مرتبہ آیا۔ جدو اللہ پاک خاص مومناں نال کوئی اہم گل کرنا چاہندے فرماندے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد۔ اس دن رائی رائی دا حساب ہونا ہے، تنکے دا حساب ہونا ہے۔ اللہ پاک بندے نو بلائیں گے دنیا تے کی کر کے آئے، او میاں دنیا دا پتہ نہیں، زندگی دا پتہ نہیں۔ اللہ پاک دے کولوں ڈر جاؤ، اللہ پاک دنیا بھی بہتر کر دے گا تے آخرت بھی بہتر کر دے گا۔ اس دنیا دا کوئی پتہ نہیں، زندگی دا کوئی پتہ نہیں کس موڑ تے مک جائے۔ او میاں بندے دی زندگی وانگ گھڈوراں، او میاں بندے دی زندگی وانگ گھڈوراں، پیچا موت دا وجہ تے ٹوٹ پینی۔ او میاں بندے دی زندگی وانگ گھڈوراں، پیچا موت دا وجہ تے ٹوٹ پینی۔ اور روندیا رہنا عبد الرحمان سب پیاریاں نے، روندے رہنا استاد جی سب پیاریاں نے،
آخر جند لبانی لک جانی او جدو موت دی پینی رات ویرا او 49 والے ہو جدو موت دی پینی رات ویرا آخر لک جانا اس جند لبانی آواز ہوندی ہے الا للمتقین مفازا صحیح البخاری میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا فرماندے نے بنی اسرائیل دا بندہ بڑے گناہ کردہ رہا دنیا اندر آخر جدوں فوت ہونتے آیا اپنے بیٹے نو وصیت کیتی اے میرے بیٹے ہو جدوں میں اس دنیا تو چلا جاواں مینوں قبر دے اندر نہ دفنانا مینوں رب دے کولوں ڈر لگدا ہے اپنے بیٹیاں نو وصیت کر رہا ہے جدوں اے فوت ہو گیا کہن لگیا پترو جدوں میں مر جاواں میری لاش نو اگ لگا کے سوا بنا کے ہواواں دے اندر دریاواں دے اندر بہا دینا بیٹیاں نے اپنے باپ دی وصیت تے عمل کیتا اپنے باپ دی لاش نو اگ لگائی ہے تے اینو ہواواں دے اندر سمندراں دے اندر بہا دیتا تے اللہ پاک جڑے بندے نو بغیر تخلیق تو پیدا کر سکدا ہے بندے نو دوبارہ زندہ بھی کر سکدا ہے اللہ پاک نے پوچھا اے بندے دنیا اندر اے کیوں وصیت کیتی اللہ میں تیرے کولوں ڈر گیا سی مینوں پتا سی تیرا عذاب بڑا سخت ہے اللہ میرے کولوں حساب ہونا سی اللہ میں تد اس وجہ تو وصیت کیتی اللہ پاک فرماندے نے بندیا تو میرے کولوں ڈر گیا اج میں تیرا بیڑا پار کر دیتا ہے میں تینوں جنت عطا کر دیتی ہے والی من خاف مقام ربی جنتان اللہ پاک سانو ڈرن دی توفیق عطا فرمائے سانو اپنی آخرت دی فکر کرن دی توفیق عطا فرمائے وما علینا الا البلاغ